سٹارٹ۔ ابتدا ہے رب جلیل دے بابرکت نام توں، جیہڑا دلاں دے بھید خوب جاندا ہے۔ دوستو، ساجد وفا آرٹ دی طرفوں ساڈے سٹوڈیو دے وچ مہر فقیر علی سیال تشریف فرما ہن اور تحصیل دیپالپور دے وچ بہت ہی اچھے شاعر ہن اور ایہناں دے بہت ہی زیادہ شاگرد ہن، بہت ہی پیار والے جی ہن۔ تے نرا حسن دا ناں نہیں فن ہوندا، نرا حسن دا ناں نہیں فن ہوندا، رت جگر دی دے کے شاہکار بندا۔ کئی جگراتیاں دا یارو دان دے کے مڑ جا کتے اک فنکار بندا۔ تے جناب، دوستاں دی پرزور فرمائش تے جناب مہر فقیر علی سیال نوں اسی اپنے سٹوڈیو دے وچ بلایا ہے تے اوہناں نال کوئی گل بات کرنا ہے، فیر اوہ اپنا پیغام دین گے تے دوہڑیاں دی شکل دے وچ، نظماں دی شکل دے وچ۔ جی بھائی فقیر علی صاحب، کی حال ہے تہاڈا جی؟ جی ٹھیک ہے، اللہ پاک۔ ہاں، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اکثر تہاڈے مطلب ہے اپنے جیہڑے عوامی گلوکار ہن، فوک سنگر ہن، جی، اوہناں کول تہاڈا کلام سنی دا ہے تے بہت ہی دل خوش ہویا ہے۔ تے اج تسی ساڈے ساجد وفا آرٹ دی طرفوں مہمان جے۔ جی۔ تے اج فیر تسی سانوں کی سنانا ہے جی؟ اسی کوئی دو چار دوہڑے سناواں گے۔ ماشاءاللہ جی، بسم اللہ جی۔ سب توں پہلے حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی ابتدا اتھوں ہو گئی۔ جی۔ بھئی لکھ لکھ درود حضور اتے۔ بے شک۔ کل نبیاں دے سردار نبی۔ واہ واہ۔ چہرہ وجہ اللہ، واللیل زلفاں، کیڈی شان والے شاندار نبی۔ سبحان اللہ۔ حامی بھرسن حشر نوں مجرماں دی، اوتھے آونا رب دے یار نبی۔ بیڑا ڈبدا مہر فقیر علی، باہوں پھڑ کے لاونا پار نبی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تے ہن دوستاں دی فرمائش تے دو چار۔ جی۔ بھئی اوہندی چن وی ریس نہیں کر سکدا، رب ایہو جیہا چن وکھایا ہے۔ واہ واہ۔ تے اوہندے حسن دا ویکھ کے ہک چمکارا، چن فلک اتے شرمایا ہے۔ تے کائنات دے اوڈھر بہہ کے خالق بڑے چاواں نال بنایا ہے۔ اوہنوں تکدیاں مہر فقیر علی، ڈھٹھا بھوئیں تے ہوش نہ آیا ہے۔ واہ واہ۔ واہ جی واہ۔ تے انج نین ملا کے لٹیا ای، تیرے لٹن دے نویں انداز ہن۔ واہ۔ تے جدوں نیناں نال نشانہ لاویں، پکھو کردے نیں پرواز ہن۔ چھری مار نظر دی کوہ سٹیا ای، ڈھٹھے بھوئیں تے کئی شہباز ہن۔ گل مکدی کریے فقیر علی، سوہنے بندے نہیں ہمراز۔ واہ جی واہ۔ تاڑیاں جی۔ جی۔ جدوں ملنا ہے، نہ نہ کرنا ہے، او کائناں دا ول سکھا چھڈیں۔ واہ۔ جدوں ملنا ہے، نہ نہ کرنا ہے، کائناں دا ول سکھا چھڈیا ای۔ او نہ چھڈ دے چن، کجھ سوچ تے سہی، او نہ کر کے مار مکا چھڈیا ای۔ واہ۔ تے نہ پیار دے وچ نہیں جائز ہوندی، کسے الٹا سبق پڑھا چھڈیا ای۔ آ رس ونج یار فقیر علی دا، او کی نہ نہ ورد پکا چھڈیا ای۔ واہ، واہ۔ ہن بس چا کیتی انہاں سنگتاں توں۔ ٹھگ باز جہان ہے سارا، جنوں اپنے دل دا بھیت چا دسیے، اوہو لٹن دا کردا ہے چارہ۔ واہ، واہ، واہ۔ تے پل بنھ چھڈدے وڈیائیاں دے، دیندا گل تے کوئی نہیں پہرا۔ فقیر علی آہدے مطلب تائیں، بس بندے نے لوک سہارا۔ واہ، واہ، واہ۔ تے پتہ اج لگیا ہے، اوہدے کیوں جانا ہے۔ بھئی اوہدے کول تاں زر جو ہویا، او مینوں چھنڈک بنا کے چھنڈ سٹیا ای، او میرا ڈھٹھا ہویا گھر جو ہویا۔ واہ، واہ۔ تے سچ سمجھنا تیریاں کوڑاں نوں، بھئی تیتھوں لگدا ڈر جو ہویا۔ رک گئی پرواز فقیر علی دی، ٹنڈ منڈ بے پر جو ہویا۔ واہ، واہ۔ ٹھیک ہو گیا جی۔ اسے طرح جناب اسی حاضرین ناظرین دی فرمائش تے اپنے علاقے دے شاعر، غیر علاقیاں دے شاعر، اوہناں دا پروگرام اسی کردے رہواں گے۔ تے تسی ساڈا چینل جیہڑا ہے اوہنوں سبسکرائب وی کرنا، لائک we کرنا۔ ساجد وفا آرٹ، پاکستان زندہ باد۔